اللہ پاک فرماندے نے میرا اے فیصلہ پہلو اٹل ہو گیا وے، جڑا دنیا تو چلے جائے فوت ہو جائے دنیا تے واپس جا سکدا، جڑا ایک وار آ جائے او واپس نہیں جا سکدا۔ تے کہندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہندے نے کہ تیرے باپ نے آکھیا وے کہ جڑے میرے پسندگان نے انہاں نوں میرا پیغام پہنچا دے۔ اللہ پاک کیا وے اللہ جڑے میرے اہل و یار والے نے انہاں نوں میرا پیغام پہنچا دے۔ اللہ پاک نے اس صحابی دی خواہش تے یار انہاں چپ کرو یار اے بکرا چپا پڑھو گا۔ اللہ پاک نے صحابی دی خواہش تے آسمان تو قرآن نازل کر دیتا وے، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ فَرِحِينَ بِمَا آتَاهُمُ اللَّهُ مِنْ فَضْلِهِ وَيَسْتَبْشِرُونَ بِالَّذِينَ لَمْ يَلْحَقُوا بِهِمْ مِنْ خَلْفِهِمْ أَلَّا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ يَسْتَبْشِرُونَ بِنِعْمَةٍ مِّنَ اللَّهِ وَفَضْلٍ وَأَنَّ اللَّهَ لَا يُضِيعُ أَجْرَ الْمُؤْمِنِينَ۔ صحابی دی خواہش تے اللہ پاک نے اپنے محبوب دے سینے اتر تے قرآن نازل فرما دیتا، جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان انہاں نوں مردہ نہ کہو، او اللہ دے ہاں زندہ نے انہاں نوں روزی بھی پہنچائی جاندی ہے۔ فارحین بما آتاہم اللہ، او خوش ہوندے نے جو اللہ نے عطا کیتا وے، جڑے اللہ دے رستے دے اندر شہید ہو جان او خوش ہوندے نے جو اللہ نے عطا کیتا وے، تے جڑے پیچھے رہ گئے نے انہاں نوں یاد کر کے بھی او خوش ہوندے نے۔ اللہ خوف علیہم ولا هم یحزنون، انہاں واسطے بھی نہ خوف ہوئے گا نہ اے غمگین ہونگے۔ جڑے اللہ دے رستے دے اندر شہید ہونگے نہ انہاں نوں خوف ہوئے گا نہ او غمگین ہونگے۔ میں عرض کر رہا سا اگر میں کسی صحابی نوں تلاوت کر دیا دیکھنا وا، تلاوت سنن واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے، اگر میں کسی صحابی دی میت نوں دیکھنا وا غسل دین واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے، اگر میں کسی صحابی دے جنازے نوں دیکھنا وا جنازہ پڑھن واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے، تے اگر میں کسی صحابی نوں اللہ دی حمد کر دیا دیکھنا وا الفاظ لکھن واسطے آسمان دے ملائکہ نظر آندے نے۔ آئیے سنیے تیام دے نال کول میرے نبی دے صحابہ نے حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ، او جیڑا دنیا تے آیا ہے اونے جانا ہی جانا ہے، جیڑا دنیا تے آیا بھی اونے، او جنہیں رہنا ہے وہ چپ کیتا رہے، جیڑا دنیا تے آیا اونے جانا ہی جانا ہے۔ میں کہا شاید کسی نے رہنا ہوگی، پتہ کون نہیں ہے، کوئی غلط فہمی چ نہ آنا ہوئے، او جیڑا دنیا تے آیا وے اونے جانا ہی جانا وے۔ نبی بھی چلے گئے، نبیاں دے یار بھی صحاب بھی چلے گئے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ صاحب عرض کر دینے سونیا جدو اسی سعد بن معاذ رضی اللہ تعالی
آنو دی چار پائی اٹھائیے، چار پائی اٹھائیے، ان الملائکۃ کانت تحمل، سونیا اسی حضرت سعد بن معاذ چار پائی اٹھائیے تے اچانک جڑی چار پائیے حرکت دے اندر آ جاندی ہے تے ہولیاں ہو جاندی ہے، ہلکی ہو جاندی ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان الملائکۃ کانت تحمل، او جڑی سعد بن معاذ چار پائی سی آسمان دے ملائکہ نے اٹھائی سی، او جیسی چار پائی آسمان دے ملائکہ اٹھان انہاں دا کی مقام ہوئے گا، انہاں دی عظمت دے کیا کہنے، انہاں دی شان دے کیا کہنے، تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے سعد بن معاذ اے میرا ایسا جان نثار ہے جدھر آسمان دی طرف جاندی ہے وَفُتِحَتْ لَهُ أَبْوَابُ السَّمَاءِ، اللہ پاک آسمان دے سارے دروازے کھول دیندا وے، آئیے سنیے تے آم دے نال وَهَذَا الَّذِي تَحَرَّكَ لَهُ الْعَرْشُ، اللہ پاک دا جڑا عرش حرکت دے اندر آ جاندا وے، وَفُتِحَتْ لَهُ أَبْوَابُ السَّمَاءِ، آسمانہ دے سارے دروازے کھول دیتے، وَهَذَا الَّذِي تَحَرَّكَ لَهُ الْعَرْشُ، اللہ پاک دا عرش حرکت دے اندر آ جاندا وے۔ حضرت امام ذہبی رحمت اللہ علیہ سیرہ اعلام النبلہ دے اندر لکھ دینے کہ جڑا رب دا عرش حرکت دے اندر آیا سی جدو روح آسمان تے گئی ہے، اللہ پاک خوش ہوئے نے تے اللہ نو خوش وے کہ اللہ دا عرش حرکت دے اندر آ جاندا وے۔ ایک کون ہے؟ میرے نبی دا صحابی ہے، وَشَهِدَهُ 70 أَلْفًا، 70,000 فرشتے، کتنے فرشتے؟ 70,000 فرشتے، آقا فرماندے نے وَشَهِدَهُ 70 أَلْفًا، 70,000 فرشتے سعد بن معاذ جنازہ پڑھنے واسطے آئے نے۔ 70,000 فرشتے حضرت سعد بن معاذ اور بول دے نہیں جنازہ پڑھنے واسطے آئے نے، اور ساڑی دعوت ساڑا پیغام ہے وے، اور لوگوں اونا صحابہ دا ادب کرو، اونا صحابہ دا احترام کرو، اور جنہ دا جنازہ پڑھنے واسطے آسمان دے ملائکہ ہوندے، اور جنہ دا قرآن سننے واسطے آسمان دے ملائکہ ہوندے نے، اور جنہ نو غسل دین واسطے آسمان دے ملائکہ ہوندے نے، اور جنہ دی میت اپنے پران دا سایہ کرن واسطے آسمان دے ملائکہ ہوندے نے، اونا دا ادب و احترام کرو۔ حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دا احترام کرو، اور جڑے جنہ دے دن بھی کالے راتاں بھی کالیاں دل بھی، اور بول دے نہیں جنہ دے دن بھی کالے راتاں بھی کالیاں تے دل بھی کالے، او بکواس کرن او میرے نبی دیا بیویاں دے بارے اور نبی پاک دے صحابہ دے بارے اسی برداشت کر سکتے، وہ سارے نہیں بولتے، وہ ایسی نبی دے صحابہ دی بے ادبی برداشت کر سکتے، اور نبی پاک دیا بیویاں دی ویسی بے ادبی برداشت وہ نہیں کر سکتے، اور جڑے ہرزہ سرائی کردے نے اہل بیت اور نبی پاک دیا بیویاں دے بارے اور حکومتی سطح تے بھی انہوں نے سزا ملنی چاہیے، انہوں دیا زبانہ نو لغام دینی چاہیے جڑے آل رسول اہل بیت اور نبی دے صحابہ دے بارے بکواس کرتے۔ اور کون ہے نبی دے صحابہ؟ آئیے رب دے قرآن سنیے، اللہ پاک فرماندے نے لَوْ يُطِيعُكُمْ فِي كَثِيرٍ مِّنَ الْأَمْرِ لَأَنِتُّمْ
ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان. اور بخار مینوں چڑھیا وے تانوں ہویا جے جنوں بخار ہو چپ کیتا رہے تے جڑے تندرست نے وہ بولن سبحان اللہ دی آواز ہونی چاہیے ہے رب دا قرآن سن کے آئیں سنیے تے ہم دے نال اللہ پاک فرماندے نے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَئِكَ هُمُ الرَّاشِدُونَ. او کیڑی کیڑی ادا وے او جس ادا دا تذکرہ اللہ پاک نے صحابہ دا قرآن دے اندر نہیں کیتا. اللہ پاک فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون. اور جنیاں میں آتا پڑھنیاں نے انہیں دفعہ تھی سبحان اللہ کہنا میں والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين. فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون. أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. کہتے اللہ پاک فرماندے نے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا. اور کون ہے میرے نبی دے صحابہ شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی اشارے دے بیتی محمد دے سونے دوارے دے بیتی. نبی دیاں فوجاں کی تاران دے ساتھی او لیلان دے ساتھی نہاران دے ساتھی سفر تے حضرت مزاران دے ساتھی او زندگی دے ساتھی او غاران دے ساتھی. نبی دے صحابانو جو مندہ صدا سی او ظالم دیوانہ جہنم نو جاسی. کہتے اللہ پاک فرماندے نے والسابقون الاولون والسابقون الاولون من المهاجرين والانصار والذين اتبعوهم بإحسان
رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا۔ آئیے سنیے تے عام دے نال اسی نبی دے صحابہ دے نال او بس اس محبت نہیں کر دے کہ او تہجد گزار سن، او نمازہ پڑھن والے سن، او حاجی سن، او عمرے کرن والے سن، او روزے رکھن والے سن، بلکہ اسی نبی دے صحابہ دے نال اس محبت کرنے ہاں انہاں نے میرے نبی دے چہرے دا دیدار کیتا وے۔ اسی صحابہ دے نال محبت وہ ایسو کرنے ہاں انہاں نے نبی پاک علیہ السلام دے چہرے پر انوار دی زیارت کیتی ہے۔ او میری تے تاڑی زندگی دیا نیکیاں اس پل دا مقابلہ نہیں کر سکدیاں جس پل کسے بھی صحابی نے نبی دا دیدار کیتا سی۔ ساڑی زندگی دیا نیکیاں اس سکینت دا بھی مقابلہ نہیں کر سکتے۔ حضرات اسی نبی پاک علیہ السلام نو دیکھیا، لگتا تو سارے نے دیکھیا، نبی پاک نو اسی دیکھیا وہ سارے نہیں بولتے، گرمی مینوں بھی لگا دی ہے، نبی پاک نو اسی دیکھیا میں کہا جی دیکھیا تو تمہیں ویکھ کے میں بھی تابعی ہو جاواں، جنہیں نبی نو ویکھیا ہو اور جنہیں نبی نے ویکھیا ہو کون ہوندا وے؟ صحابی، تے جڑا صحابی نو ویکھیا ہو تابعی۔ او اسی نبی پاک نو ویکھیا نہیں ویکھیا، لیکن پھر بھی سانو نبی پاک علیہ السلام دے نال اینی محبت ہے، اینا پیار ہے، اسی اپنا تن من دن نبی پاک علیہ السلام تو قربان کرنے واسطے تیار ہے۔ حالے اسی دیکھیا نہیں، اور جنہ نبی پاک علیہ السلام نو دیکھیا وے انہاں تن من دن قربان کر دیتا۔ اسی دیکھیا نہیں لیکن پھر بھی سانو نبی پاک علیہ السلام دے نال بڑی محبت ہے، بڑا پیار ہے، تے میں تانوں محبت دا پیغام دینا چاہنا یا ہر کوئی فدا ہے بن دیکھے، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم۔ تسی کہنا میں کیا ہوگا؟ شعر سارا میں پڑھاں گا، تانوں زیادہ تہاڈے ذمہ داری نہیں میں پاؤندا، تسی بس اینا ہی کہنا میں کیا ہوگا، تے اگوں میں سارا اگلا پچھلا میں کھاتا پیچھتا کر لوں، تسی بھی ساتھ دینا وے تے سپیکر نے ساتھ نہیں دینا۔ آئیے سنیے تے عام دے نال ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم، اور جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم، ایک سمت علی ایک سمت عمر ابو بکر ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم، ابو بکر عمر عثمان و علی دو زانوں میں بیٹھے ہوں گے، ابو بکر عمر عثمان و علی دو زانوں میں بیٹھے ہوں گے، مجلس کا جب یہ عالم ہے دربار کا عالم، کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی، او کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم، اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم۔ اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک
سانو صحابہ کرام دے نال آل رسول اہل بیت دے نال پکی سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔